میرے دوستو تواڈے اطمینان اور تسلی دی خاطر اور انہاں دی فرمائش اور دعوت نو جواب دا جامہ پہناون دی خاطر جنہاں نے آکھیا کہ منو کہ اے دلہ یاری دا یار یا جہلمی دا جواب تو دے ساڑھے کول دا کوئی انہاں کیونکہ منو دعوت دیتی تو اللہ دے فضل و کرم نال میں کئی جواب دے چکے ہیں جنہوں پھر انہاں وچوں کسی نے ہاتھ نہیں لایا نہ لا سکے گا ختم تے اے ہون جڑا موضوع پیش کر رہے ہیں اینو میں تیسری باراں پیش کر رہے ہیں ایک باراں اردویش پیش کیتا ہے ایک باراں پنجابی او دریا حویلی منڈی احمد آباد دے کنارے تھے ماشاءاللہ بہت مجمع سی ہوتے آج بھی لوگاں نو تکلیف ہو رہی ہے نگاہ جا شادی حال ہے بیچارے بہت پریشان کھڑوتے نے سمجھ آ رہی کوئی نہ امہات المومنین اللہ اکبر یہ انہاں پاکاں دا لقب ہے مومنہ دیاں ماواں مومنہ دیاں ماواں تو صدیق اکبر نے فاروق اعظم نے عثمان غنی نے حیدر کرار نے سیدنا معاویہ نے حسن حسین پاک نے یہ سب مومن نے تے انہاں دیاں ماواں محبوب دیاں گھر والی وہ سمجھ دے بیٹھے سیر الاعلام دے اندر امام ذہبی نے لکھے ہے بالکل صحیح سند نال ثابت ہے کہ حسن حسین پاک سیدہ طیبہ صدیقہ اما عائشہ پاک تو پردہ فرماندہ اللہ انہاں دا پردہ فرمانا دسدا ہے نبی دیاں گھر والیاں پاکاں نو کس تقدس دی نگاہ نال حسن حسین پاک ویکھدے سن تو دوستو ہن موضوع دے اوتے عنوان دے اوتے غور فرماؤ عنوان کیے حضور دیاں گھر والیاں جنت وچ حضور دیاں رفیق نے یقینی طور دے اوتے جویں حضور یقینی جنتی نے اوویں نبی دیاں گھر والیاں پاکاں یقینی جنتی میرے دوستو بیان اللہ دے قرآن وچ کیوں دعویٰ یقینی ہے لوگ دعوے میں آکھیا جی میں مصطفیٰ کریم خود یقینی جنتی نے اویں حضور دیاں گھر والیاں پاکاں یقینی جنتی تو دعویٰ یقینی دعوے واسطے دلیل بھی یقینی ہوندی ہے برہانی ہوندی ہے ورنہ دعویٰ ثابت نہیں ہو سکنا لہذا ظنی دلیل نہیں پیش کروں گا یقینی دلیل اور یقینی دلیل اللہ دا قرآن احادیث متواتر ہون پھر یقینی ہوں اگر احاد نے تو ظنی ہوں اور شیعہ مذہب دے تمام وڈے امام اس گل دے متفق نے کہ اخبار احاد 1 2 3 4 5 راویاں دیاں روایتاں
او نہ علم دا فائدہ دیندی ہیں نہ عمل دا، نہ موجب علم نہ موجب عمل. شریف مرتضی عالم الہدا نے اس دے اوتے پورے رسالے لکھے نے. شریف مرتضی دے بھائی سکے شریف رضی نے نہج البلاغہ جمع کی تھی، جس دے اندر انہاں اپنے زعم اور گمان کے مطابق مولا علی دے خطبے تقریرہ جمع کی تھی اور سمجھتے نے قرآن تو ود نہج البلاغہ نو. انہوں نے گل لکھی 1 2 3 4 روایتاں 5 روایتاں راوی ہو جان تو انہوں نے اخبار آحاد اکے دکے روایتاں اکا دکا روایتاں انہوں نے کیا جاندہ ہے، روایتاں کرنے والے راوی آکھیا جاندہ ہے. انہوں دی گل وہ کہندے نے یقینی نہیں ہوندی. افسوس ہے کہ شیعہ مذہب دے ذمہ دار لوگ یہ لکھن کہ اخبار آحاد نال کوئی علم و عمل لازم نہیں ہوتا، لیکن اج ہر پاسے اخبار آحاد تے جگتے رہیاں اونا گلان دے نال یقینیات نو نعوذ باللہ من ذالک رد کیتا جاندہ ہے. جڑیاں گلان تھڑو جھوٹ نے ثابت ہی نہیں. میں کم نہیں کروں گا، قرآن مجید یقینی دلالتانا ثابت کروں گا. جی میں مصطفیٰ کریم یقینی جنتی نے او میں محبوب دا گھرانہ یقینی جنتی، یعنی اہل بیت اطہار، یعنی حضور دے ازواج مطہرات. اللہ دا قرآن النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم. نبی ایمان والیاں دے زیادہ قریب انہاں دیاں جاناں تو بھی. دیوبند مدرسے دے بناون والے قاسم نانوتوی نے اولا بمانا اقرب لکھیا، قریب تر. مومن دی جان انہاں نیڑے نہیں جنہاں محمد کریم نیڑے نہیں. دوسرا معنی اولا بمانا احق، کہ نبی مومنہ دیاں جاننا انہاں دی جان نالوں بھی بہتا حق رکھتے ہیں. میری تواڈی جان دا انہاں حق ساڈے تے نہیں جنہ حق ساڈے تے کملی والے دا. یہ قرآن حکیم دے 2 معنی کیتے گئے، 2 میں معنی برحق. نبی قریب تر، یہ بھی حق. نبی سب تو زیادہ حق رکھن والا ہے مومن تے، یہ بھی برحق. توجہ فرماؤ ذرا، اور غور فرماؤ گے. النبی اولا بالمومنین، نبی نو مومنہ تو زیادہ، مومنہ دیا جانا تو ود قریب فرمایا گیا، ود حقدار فرمایا گیا. اور جنہ مومنہ دے رسول قریب تر نے اور زیادہ حق رکھن والے نے، سچی دسیا جے او مومن خالص ہون گے یا منافق ہون گے؟ بولو تے صحیح مرو.
اللہ جو فرما رہے ہیں مقام میں مدحت دے اندر تعریف فرما رہے ہیں مصطفیٰ دی، منت احسان بیان فرما رہے ہیں مومنہ تے فرماندا ہے میرے نبی دی شان ہے تواڈی جان نالوں بھی تواڈے بہتے قریب نے، تواڈی جان نالوں تواڈے تے ود حق رکھدے نے۔ ہن سچی دس جنہاں دے بارے خدا خبر دے رہا ہے وہ مومن منافق ہون گے یا خالص ہون گے؟ کیا اللہ نے اپنے حبیب دی توہین کرنی سی؟ جے رب دا مقصد یہ ہوئے کہ جیڑے منافق نے او بھی وچ تے جیڑے مومن نے خالص او بھی وچ، تے منافقاں دے اوتے زیادہ حق ثابت کرنا رسول دا تے رسول نو زیادہ قریب آکھنا نیڑے آکھنا منافقاں دے، یہ تے رسول دی بے عزتی، یہ تے رسول دی توہین ہے، تے اللہ توہین کرنی سی کیا؟ معلوم ہویا النبی اولا بالمؤمنین، یہ جڑا لفظ آیا کھڑا ہے المؤمنین، یہ آل دسدا ہے پیا کہ ایتھے کامل مومن نے، یعنی جڑے منافقت تو پاک نے۔ اللہ فرماندا ہے جیڑا بھی کوئی منافقت تو پاک ہوے گا میرے مصطفیٰ دا ایویں ہی حق سمجھے گا اپنے تے۔ ہوں جنہ خالص مومناں نو اللہ پاک پہلو ذکر فرمایا ہے انہاں دے بارے پھر فرماتا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اور نبی کی گھر والیاں امہاتہم، اوہی مومن جڑے پیچھے ذکر ہوئے، مومن مخلص نبی جنہ دیاں جانا تو ود نیڑے، نبی جنہ دے اتے ہر چیز تو زیادہ حق رکھ دینے، انہاں مومنہ دیاں ماواں نے نبی دیاں گھر والیاں۔ اور گل سمجھنا جیڑے مومنہ نو اللہ نے مصطفیٰ کریم دے نال اس طرح ذکر فرمایا ہے، انہاں مومنہ دے بارے فرماؤندا ہے کہ نبی دیاں گھر والیاں انہاں دیاں ماواں نے۔ ہن جڑے پیچھے مومن ذکر ہوئے او تے ہوئے مخلص، تیدا مطلب ہے پھر اگے جدوں انہاں دی ماواں فرمایا جا رہا ہے تے اوہی مخلصاں دیاں ماواں آکھیا جا رہا ہے نا۔ تو ہن اپنی اگلی گل آپ ہی سمجھ لے کہ جدوں مومن مخلص مومناں دیاں ماواں آکھیا جا رہا ہے تے جویں پتر مخلص مومن نے پھر ایویں ماواں بھی خالص مومن نے۔ ورنہ یہ تے انہاں مومنہ دی بے عزتی سی کہ منافق ماواں نو رب فرماندا انہاں دیاں ماواں نے، جس لئے مالک فرما رہا ہے النبی اولا بالمؤمنین، اس لئے ابو بکر عمر وچ نے، عثمان وچ نے، حیدر کرار وچ نے، حسن حسین وچ نے۔ اللہ فرماتا ہے میرا نبی انہاں دی جان تو بھی ود نیڑے وے، میرا نبی انہاں دی جان دے اوتے زیادہ حق رکھدا ہے۔ انہاں حسن حسین تے علی اپنا حق نہیں رکھدے جنہ پاک محمد کریم انہاں دے اوتے حق رکھدے نے۔ ہن توجہ فرما، جس لے حیدر کرار پیچھے اللہ نے خالص مومناں وچ انہاں نو ذکر فرمایا تے اگے فرماندا ہے نبی دیاں گھر والیاں انہاں دیاں ماواں نے
پھر سمجھ لے حیدر کرار دی ماں پیا فرماندا ہے، ابو بکر دی ماں پیا فرماندا ہے، عثمان دی ماں پیا فرماندا ہے، عثمان دی ماں پیا فرماندا ہے، علی دی ماں پیا فرماندا ہے، حسن حسین دی ماں پیا فرماندا ہے۔ ہن آپ ہی دس جے ایک خالص مومن نے پھر انہاں دی ماما انہاں تو ود خالص نے۔ اگر ماما نو خالص نہ منیا جاوے، اگر ماما نو خالص نہ منیا جاوے تے منافق آکھیا جاوے تے پھر منافقاں نو منافق ماما حیدر کرار دی آکھڑیاں پین گیاں، پتر ہون خالص ماما منافق لائے دسے قرآن وچ انہاں پاکاں دی بےزتی سی۔ معلوم ہویا اللہ دا قرآن پیا دس دے وہ جھلی دیا پترا جنہاں نو مومن خالص پیار نے انہاں تو ود انہاں دیاں ماما نو خالص اور کنجرو آخر حیدر کرار قرآن کا سارا علم رکھتے ہیں، ایڈا عالمی کوئی آخر جے اگوں حیدر کرار بولیا نہیں، وہ تے جاندا سی اے تے منافق ماما نے تے اللہ نو کہندا اللہ سونیا ساڈی ایڈی بےزتی کرن دیا، منافقاں نو ساڈیاں ماما کہن دیا۔ جے کنجری دیا پترا حیدر کرار سن کے پھر جھکا بیٹھے نے تے پھر مننا پینا۔ حیدر کرار دا بھی یہ عقیدہ سی اساں انہیں پاک نہیں جنہاں ساڈیاں ماما پاک نے۔ جے اے منافق ہوندیاں تے قرآن دے معنی سمجھن والے وہ اللہ نو اللہ دے رسول نو کہہ دیندے کہ پھر انج تے نہ آکھ ازواجہم امہاتہم، نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں نے، اے تے منافق نے تے منافق دشمن ہوتا ہے تے اللہ سونے امر قرآن بدل تو آکھ ازواجہم عدواتہم، نبی دیاں گھر والیاں مومناں دیاں دشمناں نے۔ او کنجرا سارے ماں آکھن دے اوتے خوش مطمئن راضی دل سکون وچ رکھ کے بیٹھے نے۔ کافر دیا پترا پھونکنا تو ہی سی۔ تیری ماں دے اوتے 100 خنزیر چڑھیا ہونا ہے تے تو کلا نطفہ بنیا ہونا۔ کتی دا پتر امریکہ وچ بیٹھ کے بھونکن ڈیا، وہ جتھے بیٹھ کے بھونکن ڈیا اے پاک ہے؟ سور دیا بچیا مابون فرنگ مابون اوتھے بہ کے بھونکن ڈیا، جنہاں وچ بہ کے بھونکن ڈیا انہاں نوں تے پلیت کہو۔ پھر میں وینا تو کتھے بہنا گشتی ماں دیا پترا جنہاں نوں تے روزانہ سور چڑھدے نے جنہاں گشتیاں دے اوتھے بہ کے انہاں نوں پاک آکھی جا رہا کتی دیا بچیا تے مصطفیٰ دے گھرانے نوں بھونکن دے۔ قسم و ذات بھی کر کے کہنا الف تو لے کے والناس تک، الف تو لے کے یہ تک، الحمد تو لے کے والناس تک پورا قرآن محمد کریم دے گھرانے دی پاکیزگی دی گواہی ہے۔ اے مسلمانوں، حکم احکام اسلام سے جے میں مرداں واسطے اوے عورتاں ہیں بولو تے صحیح، جے میں مرداں واسطے موضوع ہمیں پہلوں کنی تھاں تے لا چکے ہیں، لیکن موضوع وچ اگر تبدیلی نہ آوے پھر بیان دا فائدہ کی؟ حکم احکام مرداں واسطے بھی ہیں، عورتاں واسطے بھی، بیویاں واسطے بھی ہیں۔ سیدہ خدیجہ کبریٰ جنوں منن دا دعویٰ اے رکھ دے نے وہ تے نماز فرض ہون تو پہلوں دنیا تو چلیاں گئیاں۔
رہی حضور دی بیٹی پاک کی کوئی سمجھدے نے سیدہ خاتون جنت انہاں کولے نہیں روایتاں چند روایتاں ہن سوال اے کہ جڑا قرآن حکم احکام عورتاں دے دسدا ہے پیا او حضور دیاں کیڑیاں عورتاں سن جنہاں نے اے حکم احکام اگاں دسے عورتاں سیدہ خدیجہ پہلو چلیاں گئیاں سیدہ خاتون کو روایتاں نہیں کوئی نہیں ہونے حکم احکام اسلام دے اینے جو بیبیاں دے پھیلے پہنے وہ کنہ پیش کیتے ہیں کتی دے پترہ منافقہ پیش کیتے ہیں حکم احکام اسلام دے نے جے اسلام سچا ہے تے انو اگاں ٹورن والے بھی سچے اگاں دسن والے بھی سچے نے معلوم ہویا قرآن دی سچائی تا مننے گا جے مصطفیٰ دے گھر دی سچائی مننے گا توجہ نہیں فرمائی